أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فمن حاجك فيه من بعد ما جاءك من العلم فقل تعالوا ندعو أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين۔ تمام قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی واسطے، جس اللہ دا ساڈے تے بہت بڑا احسان اور فضل ہے کہ اللہ رحیم و کریم نے سانو اپنے دین دی، اپنی توحید دی سمجھ عطا فرمائی ہے۔ اگر اللہ پاک اپنی توحید دی سمجھ عطا نہ فرماندے، نہ جانے کس کس قبر اور بت دے سامنے سجدہ ریز ہوندے۔ درود و سلام امام الانبیاء، خطیب الانبیاء، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی اتے کہ جس نبی رحمت نے اس دین حقہ دی خاطر بڑیاں تکلیفاں اٹھائیاں اور صراط مستقیم دا دسا دسیا ہے۔ دعا ہے کہ اللہ پاک صحابہ، صحابیات، تابعین، تبع تابعین، ائمہ دین، بزرگان دین، اللہ ان سارے دیا قبراں نور دے نال منور فرمائے، جنہ دے ذریعے اے دین ساڈے تک پہنچیا اور سانو اسلام دا شرف حاصل ہویا ہے۔ صاحبو، عزیز ساتھیو، دوستو، بزرگوں، قابل صد احترام، محترمہ، مکرمہ، معظمہ، میری ماں اور بہنوں، جس مقام دی شان نو میں اس وقت تساں احباب دے گوش گزار کر چکے ہاں۔ سورت دا نام سورہ آل عمران۔ اج دے اس خطبہ جمعۃ المبارک دے اندر اج اسلامی مہینے دی تاریخ ہے 14 رجب، اور کل جو تاریخ گزری ہے 13 رجب، خلیفۃ المسلمین داماد مصطفیٰ حضرت علی رضی اللہ تعالی عنہ دی ولادت دا دن۔ 13 رجب حضرت علی رضی اللہ تعالی عنہ دی ولادت دا دن ہے، اور حضرت علی رضی اللہ تعالی عنہ انہاں دے بارے
کچھ مخصوص قسم دا طبقہ انہاں دا دعویٰ ہے کہ حضرت علی دے نال صرف اسی ہی محبت کرنے ہاں، باقی انہاں دے نال دوسرے مسلمان خصوصاً اہل حدیث لوگ محبت نہیں کردے، پیار نہیں کردے، عقیدت نہیں کردے۔ اور کچھ لوگ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے محبت دے اندر اتنے اگے چلے گئے کہ انہوں نے آپ نو مشکل کشا کہنا شروع کر دیتا کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ مشکل کشا نے، مشکلات دا حل کرنے والے نے۔ اور یارو ایک کیویں ہو سکتا ہے کہ کلمہ گو مسلمان آخر اس زمان پیغمبر تے ایمان لانے والے آپ دے داماد حسنین کریمین دے والد محترم اور میرے محبوب دی زبان تو جنت دیاں خوشخبریاں سننے والے حضرت فاطمہ رضی اللہ تعالی عنہا دے سر دے تاج اہل ایمان انہاں نال پیار نہ کرن، محبت نہ کرن، یہ کیویں ممکن ہے؟ لیکن لوگاں دے دلاں دے اندر اس چیز نو بٹھا دیتا گیا، اور حضرت علی رضی اللہ تعالی عنہ او صحابی نبی نے اللہ رحیم و کریم نے میرے تہاڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نو اس دنیا تے مبعوث فرمایا تے صفتاں تے اللہ نے بڑیاں عطا کیتیاں۔ اللہ پاک نے قرآن دے ایک مقام تے اس بات دا اظہار فرمایا، اے آیت سن لو پھر اگے گل چلانے ہاں۔ اللہ فرماندے نے لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ فرماندے نے میں تواڈے تے احسان کیتا ہے، اور اللہ رحیم و کریم نے اس آیت کے اندر جڑیاں باتاں دا تذکرہ فرمایا ہے کہ میرے نبی اللہ دیاں آیتاں پڑھ پڑھ کے سنان گے تے تزکیہ نفس کرن گے تے قرآن و سنت دی تعلیم دیں گے، قرآن و سنت دی تعلیم دیں گے، تزکیہ نفس کرن گے اور گمراہی تو بچان گے لوگانوں۔ اور پھر اللہ پاک نے یعنی یہ صفتاں سن میرے نبی دیاں، پھر اللہ پاک نے قرآن دے ایک اور مقام تے وَأَنذِرْ عَشِيرَتَكَ الْأَقْرَبِينَ، اے میرے پیارے پیغمبر اپنے قریبی جڑے رشتہ دار نے نا پہلو انہاں تو آغاز کرنا ہے، انہاں نو توحید سناؤ۔ سب تو پہلو مثال دے طور تے میں باہر کہندا پھراں لوگاں نو نماز پڑھو،
घर वाले सारे बेनमाज होण, घर मैं किसी को कहां ना डरा कि बच्चे किते गल ना पै जान, बेगम किते खाना बंद ना कर दे, ते बाहर मैं कहां कि जनाब 5 टाइम नमाज पढ़नी चाहिए, अपने घर के अंदर शिरक होए, लोगों मैं कहां कि शिरक नहीं करना, ये कोई दीन दी दावत और कोई असूल नहीं है। इसे वास्ते अल्लाह पाक ने फरमाया, ऐ मेरे प्यारे पैगंबर अपने घर तो तौहीद शुरू करो, बल्कि अपने रिश्तेदारों के अंदर सब तो पहलों मेरी तौहीद का ऐलान करना है, क्योंकि तुहाडियां ते सिफतां भी ये ने, मैं तुहानू आयतां सुनान वाला बना के भेजे आए, डरान वाला बना के भेजे है, किताब और सुन्नत की तालीम दे के लोगों तक पहुँचाने वाला बना के भेजे आए। वअन्ज़िर अशीरतकल अक़रबीन, ऐ मेरे प्यारे पैगंबर सब तो पहला अपने रिश्तेदारों के अंदर तौहीद दा ऐलान करना है। ते हज़रत अली रजी अल्लाह तआला नो भी रिश्तेदारों के अंदर ने, चचा ज़ाद भाई ने मेरे पैगंबर दे, इमाम ने कायनात नू अल्लाह पाक ने जिदों ये हुक्म फरमाया कि अपने रिश्तेदारों के अंदर मेरी तौहीद दा ऐलान करो, अपने रिश्तेदारों के अंदर सब तो पहलों ये पैगाम पहुँचा दे, अल्लाह ही मुश्किल कुशाए, अल्लाह ही हाजत रवाए, ए लात मन्नात उज़्ज़ा ते हुबल किसे काम दे नहीं। इमाम कायनात सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इंज करके दावत पकाई है, इस खाने दे अंदर अपने रिश्तेदारां नू बुलाया, अपने चाचियां नू बुलाया, अपने असीसां नू बुलाया। हज़रत अली भी इस खाने दी दावत दे अंदर इमाम कायनात जनाब मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम इंज करके जो सारे रिश्तेदारां नू बुला लिया, दावत ते बुलाया, खाना खिलाया। मेरे आका फरमांदे ने, ओ मेरे रिश्तेदारो, ओ मेरे अजीजो, ऐ जेड़े लात मन्नात उज़्ज़ा ते हुबल नू तुसीं पुकारदे हो, ऐ जिन्हां नू इबादत दे लायक समझदे हो, मैं अल्लाह दा नबी बन के आया, अल्लाह दा रसूल बन के आया, ऐ इन्हां दी मैं नफी करने वाला बन के आया। ए सारी कायनात दे अंदर अगर कोई इबादत दे लायक है ते एक कोई अरशां वाला इलाहुल आलमीन। सारे रिश्तेदार गल सुन के सारे जनाब मेरे पैगंबर दी मुखालफत उतर आए, ताने मारन लग पे, गल्लां करन लग पे। लो जी, इस वास्ते सानू घर बुलाया सी, इस वास्ते खाना खिलाया सी, सारिया ने क्या सा तुहाडी गल नहीं मननी। बड़े बड़े चौधरी ते बड़े बड़े सरदार ते वडेरे सारे ते मेरे नबी दे रिश्तेदार सन, कहंदे ने असां तुहाडी गल नहीं मननी। इन्हां जनाब आन वालियां दे अंदर शेरे खुदा हसनैन करीमैन दे अब्बा जान हज़रत अली रज़ी अल्लाह तआला अन्हु ये बच्चे सन उदों जिदों वेख्या कि सारियां ने इमाम कायनात नू झुठला देता है, नौश बिल्ला साथ देम तो इनकार कर देता है। हज़रत अली रज़ी अल्लाह तआला अन्हु फरमांदे ने, ऐ आमिना दे लाल मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, मैं तुहाडा साथ देंगा, कोई तुहाडा साथ देवे ना देवे, मैं तुहाडे नाल चलांगा, हर मुश्किल दे अंदर तुहाडे नाल, हर आसानी दे अंदर तुहाडे नाल। हालांकि है बचपने दे अंदर ने, और हज़रत अली बच्चों विचों सब तो पहला इस्लाम कबूल करने वाले, बड़े मर्दां दे विचों जनाबे अबू बकर रज़ी अल्लाह तआला अन्हु, और गुलामां दे विचों हज़रत ज़ैद रज़ी अल्लाह तआला अन्हु, और बच्चों दे विचों हज़रत अली रज़ी अल्लाह तआला अन्हु ने इस्लाम कबूल कीता, इस्लाम दा नारा मारे है, इस्लाम कबूल कर ले। जो इस्लाम नू कबूल कीता ये सारे कहते ने ओए बच्चा की करेगा, बड़िया बड़िया ने साथ नहीं देता इमाम कायनात दा,
لیکن انہوں کی پتہ ہے اے علیو عام علی نہیں، اللہ نے اس علی نو بڑیاں عظمتاں عطا کرنیاں نے، اللہ نے سچے نو شیر خدا بنا دینا، اللہ نے دماد مصطفیٰ بنا دینا، اللہ نے جنت دے نوجواناں دے سردار دے والد محترم بنا دینا۔ انہوں کی پتہ ہے کائنات دے اندر اللہ نے علی نو بڑیاں شانہ عطا کرنیاں نے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نو بڑا مقام عطا کرنے، اور یارو پتہ ہو تو لگتا ہے جدو کہ بندہ اوکھے ویلے کام آمدہ ہے، اوکھے ویلے بندہ ساتھ دیمدہ ہے، اوکھے ویلے بندہ ساتھ نے باندھا ہے، ساریاں چھاڑ دیتے ہیں۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی دے نال رہن لگ پہ، پہلو تربیت کرنے والے ہور سن، ابو طالب اے تربیت کر رہے سن، ہون تربیت میرے نبی دے کر دے اندر میرے پیغمبر دے چچا زاد بھائی بھی نے، میرے پیغمبر دے کر دے اندر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اے تربیت پان لگ پہ، والی میں تواڈی عظمت دے قربان جاواں، تسی پرورش پائی ہے تے آمنہ تے لال دے کر دے اندر تواڈا بچپنا گزرے آئے، اس پیغمبر دے کر اندر لقد من اللہ علی المؤمنین، لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتی ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اس پیغمبر دے کارے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ ہائے ہائے تے میرے اللہ دیاں مرضیاں نے، وہ جو چاہے تو قطروں کو سمندر کر دے، یہ تے میرے اللہ دیاں مرضیاں نے، وہ جو چاہے تو قطروں کو سمندر کر دے، وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے، یہ تے اللہ دیاں مرضیاں نے، بڑے بڑے رہ گئے، بڑے بڑے پیچھے رہ گئے، جناب علی میرے پیغمبر دے کر دے اندر پرورش پا رہے ہیں، دن گزرتے جا رہے ہیں، گزرتے جا رہے ہیں، جی تو میرے آقا علیہ السلام انہاں نال مبالغہ کرنے والے نے، مبالغہ کرن لگے نے، امام کائنات مبالغہ کر رہے ہیں، مبالغے دیاں آیتاں گزریاں نے، تے رب دا قرآن سورہ آل عمران دے اندر کہہ رہے ہیں، اللہ فرماندے نے فمن حاجک فیہ من بعد ما جاءک من العلم فقل تعالوا ندعو ابناءنا وابناءکم ونساءنا ونساءکم وانفسنا وانفسکم ثم نبتہل فنجعل لعنت اللہ علی الکاذبین۔ اللہ پاک دے پیغمبر فرماندے نے تسی اپنیاں عورتاں لے کے آؤ، اپنے بیٹے لے کے آؤ، اپنیاں بیٹیاں لے کے آؤ، آؤ میرے نال مبالغہ کر لو سچا کون ہے تے جھوٹا کون ہے۔ امام نے کائنات فرماندے نے میں بھی اپنی اولاد لے کے آنا، میں بھی اپنی عورتاں لے کے آنا، میں بھی جناب اپنے اہل بیت نو لے کے آنا۔ میرے پیغمبر نے جناب علی نو بلایا، والی میں تاری عظمت تے شان دے قربان جاواں، میرے آقا نے جناب علی نو بلایا ہے، حسن تے حسین نو بلایا ہے، بی بی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہا نو بلایا ہے۔ میرے آقا فرماندے نے میرے اہل بیت نے، اے میرے گھر والے نے بلا لیا، میرے پیغمبر نے اپنی چادر دے اندر لے آئے، میں صدقے جاواں، میں قربان جاواں۔ اہل بیت دے بارے رب دا قرآن کہہ رہے ہیں، اللہ فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمایا میرے اہل بیت دے وچوں ہیں
جڑا میرے پیغمبر دے اہل بیت دے اندر ہوئے او دی شان عظمت دے اندر کمندہ کوئی کمی کر سکدا؟ اے ایویں جناب لوگاں دے ذہناں دے اندر بٹھایا ہے جی اے جناب علی نو نہیں مندے، ہاں جی میں تسی مندے ہو اس طرح نہیں مندے۔ تساں نے جناب علی نو اللہ دے نال ملا چھڑے ہے، اسی صحابی رسول مننے ہاں، جنت دے نوجواناں دے سردار حسن تے حسین دے والد محترم مننے ہاں، بی بی فاطمہ دے سر دے تاج مننے ہاں، اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اللہ نے اینیاں شانہ عطا فرمائیاں۔ ایک دن میرے آقا انج کر کے آئے اپنی بیٹی فاطمہ دے کر رضی اللہ تعالیٰ عنہ، پوچھیا آئین علی، علی کتھے وے؟ فرمایا ابو جی او ناراض ہو کے نا تے گھروں نکل گئے نے، اج کیلولا بھی نہیں فرمایا، اج دوپہر دا آرام بھی نہیں کیتا تے ناراض ہو کے نکل گئے نے۔ میرے پیغمبر آئے مسجد نبوی دے اندر، مسجد نبوی دے اندر ویکھے ہے ہن تے ماشاءاللہ بڑی خوبصورت کلین بچھے دنیا دی بہترین مسجد بڑی قیمتی، اس وقت کھجوراں دے اینا جناب پتیاں دی چھت، کھجوراں دے پتے ڈالیاں دی چھت بنی ہوئی ہے، کچی زمین تے، زمین کچی، جدو بارش پیندی میرے پیغمبر سجدہ کر دے تے ایس پیشانی تے مٹی لگ جایا کر دی۔ اللہ تعالیٰ سارا نو مدینے لے جائے، او جڑی پرانی مسجد نا اتھے انہوں نے او پلر لائے نے کہ اے او مسجد ہے، اے او جگہ ہے جتھے میرے پیغمبر تے پیغمبر دے یاراں دے قدم لگے ہوئے نے، بڑی چھوٹی جی مسجد۔ اللہ اکبر، میرے پیغمبر گئے مسجد نبوی دے اندر، حضرت علی زمین تے ستے نے تے مٹی لگی ہے، میرے آقا فرماندے نے قم یا ابو تراب، اٹھ مٹی والے اٹھ۔ حضرت علی رضی اللہ تعالیٰ نے جلدی دے نال اٹھے، ویکھا امام کائنات مسکرا رہے ہیں۔ حضرت علی رضی اللہ تعالیٰ نے کسی نے دسیا بھی یار تینوں نا ابو تراب کہہ کے بلاؤندے نے سارے کہ مٹی دا باب مٹی والے۔ حضرت علی فرماندے نے جدو مینوں کوئی اس لفظ نال پکاردا ہے مینوں تے ویسے ہی بڑا چاہ چڑھ جاندا ہے، او مینوں بڑا پیار آندا ہے، کیونکہ اس لفظ دے نال مینوں پکاریا امام کائنات محمد نے صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا علیہ السلام جناب علی رضی اللہ تعالیٰ عنہ دے نال بڑا پیار کر دے، بڑی محبت کر دے، بڑی عقیدت کر دے، بلکہ میرے آقا علیہ السلام فرمان دے ان علی منی وانا منہ، علی میرے وچوں میں علی دے وچوں آم، امام کائنات جناب علی نال بڑا پیار کر دے۔ اے خیبر دا قلعہ فتح کرنا ہے، قلعہ فتح نہیں ہو رہے، سارے قلعے فتح ہو گئے نے تے خیبر دا قلعہ جڑا باقی ہے اے فتح نہیں ہو رہے۔ میرے آقا فرماندے نے صحابہ صبح میں ایک بندے نو جھنڈا عطا کراں گا، اپنے ایک صحابی نو جھنڈا دیاں گا، جڑا ان کر کے جھنڈا لے کے جائے گا خیبر دا قلعہ فتح کرے گا، اسلامی فوجاں نو اللہ فتح عطا کر دیں گے۔ رات گزر رہی ہے، جناب ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ دے دل دے اندر نبی پاک مینوں جھنڈا عطا کریں گے، حضرت عمر دے دل دے اندر جھنڈا مینوں ملے گا۔ سارے نبی دے یار نبی دے پروانے جیڑے نے اے سوچ رہے نے اے جھنڈا مینوں ملے گا۔ جدوں صبح ہوئی ہے میرے آقا علیہ السلام فرماندے نے میں جھنڈا دینا جڑا اللہ تے اللہ دے رسول نال بڑا پیار کردا ہے، اللہ تے اللہ دے رسول دے نال بڑی محبت کردے نے، جس علی دے نال میرا اللہ پیار کرے، جس علی نال امام نے کائنات پیار کرن، جڑا علی میرے نبی نال پیار کرے، جڑا علی میرے اللہ دے نال پیار کرے،
امام نے کائنات محبت کرن کیویں ہو سکتا ہے کلمہ گو دے نال پیار نہ کرن اہل حدیث دے نال محبت نہ کرے نبی دا وفادار دے نال پیار نہ کرے حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے نال میرے آقا محبت دا اظہار انج کر دے میرے آقا صبح ہوئی ہے میرے آقا فرما دے نے اینا علی علی کتھے وے علی کتھے وے علی کتھے وے نبی دے یاراں نے دسیا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دیاں اکھاں درد کر رہی ہیں وہ اس واسطے آئے نہیں میرے آقا نے کر کے جناب علی نو بلایا فرمایا علی کی ہویا ہے فرمایا سونیا اکھاں بڑیاں درد کر رہی ہیں امام کائنات نے اپنا تھک لواوے دہن کڑے حضرت علی دیاں اکھاں دے وچ پایا ہے حضرت علی فرماندے نے اس لب پین دی وجہ تو ساری زندگی میری اکھاں کدی دکھن آئیں ہی نہیں کیا شان ہے کہ اپنا تھک جناب علی دیاں اکھاں دے اندر اور پھر میرے نبی دے تھک دے اندر تے اللہ نے شفاواں ہی شفاواں رکھیاں سن یہ ہوئی تھک جناب صدیق اکبر دی اڈی تے لگا غارے سور دے اندر وہ درداں ختم ہو گئی ہیں یہ ہوئی تھک کھارے کھوہاں دے اندر پہ ہے اللہ نے کھو مٹھے کر چھڑے یہ ہوئی تھک جاپر دی ہانڈی دے اندر پہ وہ چاند بندیاں دا کھانا ہے 12-1400 دا لشکر کھا جاندہ ہے میرے نبی دا لوابے دہن اوے لب لگیا تے پیڑاں مکیاں نے پھر کہہ دیو میرے نبی پاک نے اپنا لب اکھاں دے اندر لایا اکھاں دا درد ختم ہے اوے لب لگیا تے پیڑاں مکیاں نے اوے جوڑ گئیاں ہڈیاں ٹوٹیاں نے کیا باتاں نے لب دی تاثیر دیاں واشانہ بدر منیر دیاں اوے او دی جتی تو پگواراں او صرف پگ نہیں سارا جگوارا کیا باتاں میں شیمہ دے ویر دیاں واشانہ بدر منیر دیاں اوے اے ہوئی نات میں پڑھ جاواں او سونے علی دی شان میں پڑھ جاواں اوے پڑھ دیاں مر جاواں لوکی گلنا کرن میری اخیر دیاں انج کر کے میرے آقا نے انج کر کے اپنا لب پایا ہے تھک لایا ہے جناب علی نو اللہ پاک نے شفاواں عطا کر چھڑیاں نے شفاواں دے چھڑیاں نے چنڈا دیتا ہے میرے پیغمبر نے ایک کوئی کام شان نہیں حالانکہ میرے نبی دے سارے یار سارے عظمتاں والے نے لیکن کسے مقام دے اللہ پاک نے کدی کسے صحابی دا شان کدی کسے صحابی دا شان یہ سارے درجہ بدرجہ اللہ پاک نے عظمتاں عطا فرمائیاں نے اللہ پاک نے جناب علی نو بڑے شان عطا فرمائے نے اللہ نے کہ آئے اے میرے نبی دا یار میرے نبی دا پروانہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ لوگ اے نہ سمجھن لوگ اے نہ سوچن اس واسطے اللہ پاک نے بڑیاں عظمتاں دے نال نوازے چنڈا پکڑے آئے جا کے اوتھے مقابلہ کیتا ہے اللہ پاک نے جناب فتح عطا کر چھڑیے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نے خیبر دا قلعہ فتح کیتا ہے خیبر دے قلعے نو اللہ پاک نے مسلمانہ دے قبضے دے اندر دے چھڑے آئے والی میں توڑی عظمت دے قربان جاواں توڑیاں شانہ دے قربان جاواں میرے آقا علیہ السلام جناب علی نال اینا پیار کر دے جناب علی نال اینیاں محبتاں کر دے جدو ہجرت کر کے میرے آقا مکے تو مدینے دے اندر گیا مدینے شہر دے اندر پہنچے نے مدینہ تو نبی دے اندر میرے آقا علیہ السلام آئے نے میرے نبی دے پروان
परवाने मेरे नबी दे नाल ने, जिन्ना इन्हां बटनां दी जगह ते कंडे लाए होए ने, पैरां दे अंदर खज्जी दियां जुत्तियां पाईयां ने, जिस्म ते टाटां दे लिबास पाए होए ने। ए मेरे नबी दे यार ने, ए मेरे नबी दे परवाने ने, जिन्हां ने अपना सब कुछ छड़ के मेरे नबी दे नाल निकल पे ने, अपने रिश्तेदार छड़ देते ने, अपना घर बार छड़ देता है। इंज करके मदीने दे अंदर पहुंचे ते मदीने दे जेड़े अंसार ने ये भी मेरे पैगंबर तो जाना वार देंदे ने, मेरे पैगंबर ते कुर्बान हो जाते ने। मेरे आका इंज करके जोड़ा जोड़ा बना रहे ने, एक मुहाजिर ते एक अंसार, एक मुहाजिर ते एक अंसार, एक मुहाजिर ते एक अंसार, एक दूजे दा ख्याल करने, एक दूजे दे दुख सुख दे साथी बनना है। सारियां दे जोड़े जोड़े बन गए, सारियां दे जोड़े जोड़े बना दिते ते जनाबे अली कल्ले रह गए ने। जनाबे अली सोच रहे ने मैनू किसे दे नाल नहीं खड़िया कीता, किसे दे नाल जोड़ा नहीं बनाया। बड़े अफसुरदा ने, कहंदे ने सोहणिया मैनू किसे दे नाल जोड़ा नहीं बनाया, मैनू किसे दे नाल नहीं जोड़िया। मेरे आका फरमांदे ने अंत वाली जी, अंत वाली जी फिर दुनिया वल आखिरा। ऐ अली तू दुनिया ते भी मेरा दोस्त है ते आखिरत अंदर भी मेरा दोस्त है। ऐ अली तेरा जोड़ा आमिना दे लाल मुहम्मद नाल बनना है सल्लल्लाहु अलैहि वसल्लम। कितनी बड़ी शान है कि सारे दूसरों दे नाल जोड़ा जोड़ा बन रहे ने। जनाबे अली नू मेरे महबूब ने फरमाया तेरा जोड़ा बनेगा आखिर समा पैगंबर दे नाल। अंत वली जी तो दुनिया ते भी मेरा दोस्त है, फिर दुनिया दुनिया ते व फिल आखिरा आखिरत के अंदर भी। और फिर गज़वा तबूक ते जान लगे ना, इमाम कायनात फरमाते ने अली तुसा नाल नहीं जाना, तुसी पिछे मदीने दे अंदर रहना है। हज़रत अली फरमाते ने सोहणिया पिछे बीबियां बच्चे बुढ़े मैनू तुसी इन्हां दे ख्याल वास्ते छड्ड के चले हो। मेरा तो दिल करदा सी कि मैं भी तलवार नाल मैदान जिहाद के अंदर जिहाद करा। तो मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने अली क्या तू इस बात ते राजी नहीं जिवें मूसा अलैहिस्सलातु वस्सलाम ने हज़रत हारून नू मुकर्रर कीता सी भी मंजिलत हारून, लेकिन हारून नबी सी, मेरे बाद कोई नबी नहीं। मैं तेनू अपना भाई बना के पिछे इन्हां दा ख्याल करने वास्ते छड़ के जा रहा हाँ। एक दिन मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम तशरीफ फरमा ने, मेरे आका फरमाते ने जेड़ा हुण आके दरवाज़ा खड़काएगा ना आमिना दा लाल उन्होंने जन्नत की बशारत सुनाएगा। इंज करके दरवाज़ा खटखटाया गया, अंदरों कौन आए? बाहरों आ रहे ने जनाबे अबू बकर। साहबा मुबारक दिन मुबारक होए जी, तुहानू नबी पाक ने जन्नत की बशारत दे छड़ी। हजरत अली रजी अल्लाह तआला अन्हु नहीं आया जी। इधरों अजे दरवाजा खड़किया नहीं, किस्सा मुगसर मेरे आका इन करके रब दे अगे दुआवां करदे ने अल्लाह जेड़ा होना के दरवाजा खटखटाए अल्लाह ए अली होवे। इधरों दरवाजा खटके है, दरवाजा खोलिया ते शेर खुदा सामने खड़े ने। मेरे नबी दी दुआ है, मेरे आका फरमाते ने अल्लाह ऐ बारी बारी आउंदे रहने जन्नत दियां बशारतां सुनाइयां ने। ए मेरे अल्लाह जेड़ा हुण आए दरवाजे ते ओ मेरा वीर मेरा अली होवे। इंज दरवाजा खोलिया, जनाबे अली सामने खड़े ने। मेरे आका दे यार मेरे पैगंबर दे परवाने कहंदे ने अली तेनू मुबारकां होण, इमाम कायनात ने जन्नत दियां बशारतां सुनाइयां ने। अली जन्नती है, अली जन्नत दे नौजवानां दे सरदारां दा बाप है, क्योंकि मेरे नबी ने फरमाया सी अबू बकर फिल जन्नत
ابو بکر فی الجنہ و عمر فی الجنہ و عثمان فی الجنہ و علی فی الجنہ و طلحہ فی الجنہ و زبیر فی الجنہ و عبد الرحمن بن عوف فی الجنہ و سعد بن ابی وقاص فی الجنہ و سعید بن زید فی الجنہ و ابو عبیدہ بن جراح فی الجنہ. اے عشرہ مبشرہ جنہاں نو میرے نبی نے جنتیاں بشارتاں سنائیاں نے میرے پیغمبر دی زبان تو. اللہ پاک نے جنتیاں بشارتاں سنائیاں نے تے زبان بھی میرے نبی دی او زبان ہے. وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ. میرے نبی انی دیر تک بول دے نہیں جنی دیر تک آسمان تو جبریل نہ آ جائے. جبریل انی دیر تک آن دے نہیں جنی دیر تک عرشاں والا رب نہ بھیج دے وے. اے نبی دی زبان تو امام کائنات دی زبان تو جناب علی نو جنتیاں بشارتاں ملیاں نے. اے میرے نبی نے خود نہیں کہا بلکہ رب نے کہلوایا ہے. تے جنہاں نو اللہ پاک تے امام کائنات جنتیاں بشارتاں دین انہاں دی عظمت تے شان دے اندر کوئی کمی ہو سکدی؟ وہ یارو کیڑا مسلمان ہے جڑا جناب علی رضی اللہ تعالیٰ عنہ دے نال محبت نہیں کردا؟ اے جو پنگی جو چرسی اینا ڈنڈا پھڑیا ہوندا موڈے تے رکھیا ہوندا ہے اسی جی علی دے ملنگا. کدی الفاظ سے غور کیتا ہے انہاں دے لفظ سے کی کہندے نے علی. علی تے لفظ ہی کوئی نہیں. آپ دا نام ہے علی رضی اللہ تعالیٰ عنہ. اللہ پاک نے انہاں چرسیاں دی زبان تے اپنے نبی دے یار دا نام آن ہی نہیں دیتا. اے علی علی کر دے رہے. اے علی علی کرنے والے جناب پنگا پین والے چرساں پین والے جیڑے علی دا نام لین والے علی نال محبت کرنے والے انشاءاللہ قیامت دے دن جناب علی نہ جنت وچ جان گے انشاءاللہ. اور جناب علی نہ بغض رکھنے والے امام کائنات فرماتے ہیں جن نے میرے علی نہ بغض رکھیا انہیں آمنہ دلال محمد نال بغض رکھیا ہے. کون مسلمان ہے یار جڑا حضرت علی رضی اللہ تعالی عنہ دے نال بغض رکھے؟ بلکہ ایک دن کچھ لوگ آئے انہوں نے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ دے بارے شکایات کی تیاں میرے پیغمبر دے کول. میرے آقا فرماتے نے میرے نبی نے خطبہ فرمایا خطبہ ارشاد فرمایا لوگو علی دے بارے شکایتاں نہ لایا کرو. اللہ دی قسم اس ذات دی قسم ہے جن نے مینوں پیدا کیتا ہے. علی جیڑا میرا داماد ہے اللہ دے رستے دے اندر بہت زیادہ خرچ کرنے والا ہے تے اللہ کولوں ڈرن والا ہے. نہ شکایتاں لایا کرو. اللہ دے کولوں میرا علی بڑا ڈردا ہے بڑا خشیت الہی دل دے اندر. اللہ سانو بھی علی والا بننے دی توفیق عطا فرمائے. علی والا ہوئے جناب علی 5 وقت دے نمازی سن ہے سن کے نہیں. اللہ سانو بھی نمازی بنا دے. جناب علی کدے کولوں ڈرن والے؟ اللہ دے کولوں. جڑا اللہ کولوں ڈرے وہ بھنگا پیندا وہ چرساں پیندا وہ نشے کردا نہیں تمالا نہیں پاندا. جناب جمعہ پہیاں نے تے بال گندے تے تمالا پا رہے کہ جی علی دے ملنگ آ رہے نے. صدقے بھئی قیامت دا دن ہونا ہے. اسے متاراں دے نال انہاں دے چھوڑے لاؤنے نے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ نے. وہ ظالمو تسی رہ گئے سو میرے جوگے. تسی میرا نام لے کے محبت دے دعوے کر دے رہے. ہائے ہائے جناب علی رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے من اذا علی فقد اذانی.
जिन्हें मेरे अली नू तकलीफ दी उन्हें मैनू तकलीफ पहुँचाई, जिन्हें मेरे अली नू तकलीफ पहुँचाई है उन्हें मैनू तकलीफ पहुँचाई है। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम इन्नियां मुहब्बतां कर दे, इन्ना प्यार कर दे मेरे आका जनाब अली दे नाल। इन करके मदीने शहर दे अंदर मेरे नबी ते नबी दे यार इन करके खंदक खोद रहे ने। मेरे पैगंबर दे जिस्म ते ए जनाब मिट्टी पई है, नबी दे यार ने पेटां ते पत्थर बन्ने होए ने। इन करके गज़वा खंदक दे मौके आते खंदक खोद रहे ने ते मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम दे यार इन करके हाथां दे अंदर कदालां पकड़ियां ने ते पढ़ने ने नहनुल्लज़ी बाइउ मुहम्मदन। नाले नबी दे यार खंदक खोद रहे ने। और बंदा यकीन जानो, मैं अगे भी कई बारी कहा, बंदा लाहौर वाघे बार्डर ते टुर जाए, गंडा सिंह बार्डर ते चला जाए ते सामने इंडिया की फौज होंदी ते बंदे नूं बड़ा जोश चढ़ता है। ते तसव्वुर जरा करो हाँ कि जिस फौज के कमांडर इन चीफ आमिना ते लाल मुहम्मद होणगे सल्लल्लाहु अलैहि वसल्लम। पिछे ईरान ने जड़ा शरारत की ते आर्मी चीफ ने जनाब जी का जवाब दिता ते सारी कौम का सर फखर नाल बुलंद हो गया। ते इन्ना चाह चढ़िया कि चलो साडे भी कुछ है ने जिहड़े लड़न वाले ने और जवाब देने वाले ने, सिर्फ चाह पिया के खाली टुरन वाले नहीं। तो जो इमाम कायनात कमांडर इन चीफ होणगे ते फिर फौजी भी वो जेड़े अपना तन मन धन कुर्बान करने वाले। इंज करके गज़वा खंदक दे मौके आते नाले मेरे नबी दे यार कदालां पकड़ियां ने ते पत्थर तोड़ रहे ने ते नाले पढ़ते ने अरबी दे अंदर अल्लाह दियां तारीफां करते ने। कहंदे ने नहनुल्लज़ी बाइउ मुहम्मदन, नहनुल्लज़ी बाइउ मुहम्मदन अलल जिहादी मा यशाउ अबदा। असी जब तक जिंदा रहांगे अल्लाह दे दीन दी हिफाजत करते रहांगे, जब तक जिंदा रहांगे आमिना दे लाल दे नाल असी एवें ही जिहाद लोग आफरां दे नाल करते रहांगे। ते इधरों सहाबा शेर पढ़ रहे ने, इधरों मेरे आका इंज करके कदाल हाथ दे अंदर पकड़ी है। मेरे नबी इंज करके तराने सुन रहे ने अपने यारां दे ते मेरे नबी दे यार भी हो ने जिन्हां ते बारे अल्लाह फरमांदे ने मुहम्मदुर रसूलुल्लाह मुहम्मदुर रसूलुल्लाह वल्लज़ीना मअहु अशिद्दाउ अलल कुफ़ार रुहमाउ बैनहुम तराहुम रुक्कान सुज्जदान यब्तगूना फज़लन मिनल्लाहि व रिज़वाना सीमाहुम। अल्लाह दे सामने सजदे करने वाले, अल्लाह दे सामने जबीने निहाज झुकाने वाले, आपस के अंदर प्यार करने वाले, रात नूं उठ उठ के रब दे सामने रोने वाले। मेरे आका जी तो वेंदे ने मेरे नबी दे यार जो खंदक खोद रहे ने नाले तराने पढ़ रहे ने, अपनी वफा दे बारे दस रहे ने, नाले रब दियां हमदा कर रहे ने। मेरे आका फरमाते ने अल्लाहुम्मा ला ऐशा इल्ला ऐशल आखिरता। ओ इमाम ने कायनात ज़बाने नबुव्वत तो कहंदे ने अल्लाहुम्मा ला ऐशा इल्ला ऐशल आखिरा फगफिर लिल अनसार वल मुहाजिरा। अल्लाह दुनिया दी जिंदगी ते कोई जिंदगी नहीं, जिंदगी ते जड़ी मरण तो बाद शुरू होनी है। अल्लाह जेड़े मेरे अंसार ने, अल्लाह जेड़े मेरे मुहाजिर ने, अल्लाह इन्हां दी मदद फरमा दे। इमाम कायनात जो खंदक खोदी जा रही, इधरों जनाब काफरा वालों अमर बिन अब्दे वुद बहुत बड़ा दलेर बहादुर ते कवि अपने आप को समझने वाला कहंदा ऐ मुहम्मद कह दो सल्लल्लाहु, गज के कह दो सल्लल्लाहु अलैहि वसल्लम। नबी पाक दा नाम आए तो गज के दरूद पढ़िया करो, जब किसी सहाबी का नाम आए तो रजी अल्लाह तआला अन्हु क्या करो।
صحابیہ دا نام آئے تے رضی اللہ تعالیٰ عنہ کیا کرو، کسے رب دے ولی دا ذکر ہوئے تے رحمت اللہ علیہ کیا کرو، دعاواں کریا کرو۔ عمر بن عبد ود بہت بڑا بہادر تے قوی کہندا آؤ میرے سامنے میدان دے اندر۔ میرے آقا فرماندے نے چل بھئی میرا علی، پھڑ نظر تلوار تے عمر بن عبد ود دا مقابلہ کر۔ ہائے ہائے، میرے پیغمبر دی تلوار ہوئے تے چلان والا پھر شیر خدا ہوئے تے مدینہ شہر ہوئے، عرشاں تے رب رحمان ویکھ رہا ہوئے، کیسا منظر ہوئے گا۔ نبی عمر بن عبد ود وہ کہندہ ہے اے میرا مقابلہ کرے گا، اینج کر کے اگے ودے، حضرت علی تے انہیں وار کیتا تے سر تے چوٹ آئی۔ جدو سر تے چوٹ آئی نا، اے ویکے حالت پاک نبی نے تے سر سجدے وچ پایا، او ویکے حالت پاک نبی نے تے سر سجدے وچ پایا، کرن دعائیں مولا اگے تے رکھ لئی شرم خدایا۔ جدو میرے نبی نے دعاواں کیتیاں نے، ادھروں جناب علی اس کافر دے مقابلے دے اندر نے انج کر کے جناب تلوار چکی ہے، انج وار کیتے عمر بن عبد ود دو ٹکڑے کر کے رکھ دیتے نے۔ اسد اللہ اللہ دا شیر جناب علی رضی اللہ تعالیٰ عنہ زخمی ہوئے نے، میرے پیغمبر دی آنکھاں چوں آنسو نکل آئے، او پیغمبر نے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ قرآن دے قاری علی، نمازی علی، میرے پیغمبر دے پیارے داماد علی۔ حسن دے حسین بیمار ہو گئے رضی اللہ عنہ، امام کائنات آئے، فرمایا فاطمہ حسن دے حسین کتھے نے؟ فرمایا اللہ دے نبی جی تواڈے نواسے بیمار نے۔ فرمایا پھر اس طرح کرو، روزہ رکھ لو، روزہ رکھو گے وہ دی برکت دی وجہ تو اللہ شفاواں عطا کر چھڑے گا۔ روزہ رکھیا جناب بی بی فاطمہ اور حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے، اینج کر کے جناب بلکہ لونڈی جڑی کر دے اندر انہیں بھی روزہ رکھیا۔ جناب علی مزدوریاں کر دے، مزدوریاں کر کے آئے نے تے چاند جناب تھوڑے جا جوں لے کے آئے، جواں دا آٹا بنا کے بی بی فاطمہ رضی اللہ تعالی عنہ جیڑیاں نے انج کر کے جناب آٹا بنا دیاں نے، روٹی بنائیے، ادھروں جناب علی دے سامنے روٹی رکھیے، ادھروں دروازہ کھٹکھٹان والا دروازہ کھٹکھٹا دیندا ہے، کہندا ہے جی میں بڑا بھکھا ہاں، میں مسکین ہاں، مینوں روٹی چاہی دیئے۔ ادھروں جناب علی روزے دے نال نے، بی بی فاطمہ روزے دے نال اے رمضان آن والا ہے، اللہ سانو نصیب کر دیں، اللہ تیرا مہمان آ رہا ہے دیا میزبانیاں دی توفیق عطا فرما دیں۔ اور پچھلے رمضان اندر کئی ایسن ہن نظر نہیں آ رہا ہے، اے مہینہ ڈیڑھ رہ گیا ہے، پتہ نہیں اسی بھی ہونا ہے کہ نہیں ہونا۔ اور شاید زندگی دے اندر رمضان دا مہینہ نہ آئے، اگر اللہ مینوں تے تانوں نصیب کر دے، آج ارادہ کر لو رمضان دے اندر انشاءاللہ نیکیاں کر کے رحمان نو راضی کرنا انشاءاللہ، کرو گے نا انشاءاللہ۔ اے جناب علی روزے دے نال نے، بی بی فاطمہ بھی روزے دے نال نے، ادھروں کھانا سامنے پہ آئے، افطاری دا ٹائم ہون والا ہے، اے جناب دروازہ کھٹکھٹان والا دروازہ کھٹکھٹان دا ہے،
تے اے کہندا جی میں مسکین ہاں مینوں روٹی چاہیے۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ اپنے لگتے جگر اپنے بیٹے نو کہندے نے اینو جناب روٹی دے کے آ، انہوں روٹی دے کے آئے نے، پھر دوبارہ روٹی پکائیے، ادھروں دروازہ کھٹکھٹان والا پھر دروازہ کھٹکھٹان دے، اوے علی دے نال محبت دا دعویٰ کرنے والو، پنگا تے چرساں دے نشے کرنے والو، اوے درباراں تے بہ کے حرام دا مال اکٹھا کرنے والو، اے ویکھو جناب علی دی سیرت کی ہے، جناب علی دا کردار کی ہے، جناب علی دا ایمان کی ہے، جناب علی رضی اللہ تعالیٰ عنہ ان کر کے جناب روٹی جناب جی دا دوجی سامنے آئی ہے، دروازہ کھٹکھٹان والے دروازہ کھٹکھٹان دینے کہندے نے کون ہے؟ کہندا جی میں یتیم ہاں، میرا ابو بھی دنیا تے کوئی نہیں، ماں بھی میری دنیا تے کوئی نہیں، مینوں بھوک نے بڑا ستایا ہے، اوے پوچھنا نہ یتیماں دے کولوں جنہاں دا باپ ٹر گیا ہے، پوچھنا نہ یتیماں دے کولوں جنہاں دی ماں چلے گئی ہے، اوے ماواں جنت والیاں چھاواں تے لاڈ لڈاون سارے، اوے ماواں جنت والیاں چھاواں تے لاڈ لڈاون سارے، تے کوئی نہ کہے یتیماں تائیں آ فرزند پیارے، اے ماواں والے اے ماواں کولوں اے ماواں والے اے ماواں کولوں اے چیزاں منگن نال دلیری، چپ یتیم وچارے ہون جے ہندی اج ماں میری، اے ماواں والے اے نہر خوشی تھی، اے ماواں والے اے نہر خوشی تھی تے وانگ بغیچے پل دے، رب دی آس یتیماں تائیں جویں نے رکھ جنگل دے، اے ماں ایک باغ بہشت دا بوٹا، اے نوجوانوں اگر ماں زندہ جے ماں دی تابعداری کر لو، ماں دیاں خدمتاں کر لو، باپ زندہ جے باپ دیاں خدمتاں کر لو، ماں دیاں خدمتاں کر لو، اے ماں ایک باغ بہشت دا بوٹا تے ٹھنڈیاں نے جس دیاں چھاواں، در در دکے کھانے یتیم نہ مانے، در در دھکے کھانے یتیم نہ مانے، تے مریاں جنہاں دیاں ماواں، اے دروازہ کھٹکھٹان والا کہندے میں یتیم ان کر کے جناب روٹی چکیے یتیم نو دے چھڑیے، تیسری روٹی پکائی، پھر دروازہ کھٹکھٹان والا دروازہ کھٹکھٹان دے، کون ہے؟ کہندا جی میں قیدیاں ہونے جیل دے وچوں رہا ہو کے آیا، بھوک بڑی لگی ہے، وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ، اپنی ضرورت ہونے دے باوجود دوسرے دا خیال رکھے ہے تے شیر خدا جناب علی نے رکھے ہے رضی اللہ تعالیٰ عنہ، بیٹے نو کیا ہے بھی روٹی دے دے، فرمایا فاطمہ روٹی پکا، کیا جناب علی جی آٹا مک گیا ہے، ہن آٹا کوئی نہیں، جناب علی فرماتے نے فاطمہ اج پانی پی کے روزہ افطار کر لینے ہو سکتا ہے اللہ نو ادا پسند آ جائے تے اللہ اپنی جنت دا داخلہ عطا کر دے وے، اور یتیمہ دا خیال رکھے ہے، مسکینہ دا خیال کیتا ہے، قیدیاں دا خیال کیتا ہے، اے تے رب دا قرآن نہیں کہہ رہے ہیں، اللہ فرماتے ہیں وَيُطْعِمُونَ الطَّعَامَ
وَيُطْعِمُ سورہ طہر دے اندر وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا إِنَّمَا نُطْعِمُكُمْ لِوَجْهِ اللَّهِ لَا نُرِيدُ مِنْكُمْ جَزَاءً وَلَا شُكُورًا۔ اور جیڑا یتیماں نال پیار کردا ہے، قیدیاں نال پیار کردا ہے، اللہ نو راضی کرن واسطے مسکیناں نال پیار کردا ہے۔ جناب علی مسکیناں نال پیار کرنے والے، غریباں نال پیار کرنے والے، بھنگیاں چرسیاں نال پیار نہیں کیتا، نمازیاں نال پیار کیتا، رب دے قرآن دے کاریاں نال پیار کیتا۔ اور میرے آقا علیہ الصلوۃ والسلام انج ہرا پہاڑی تے کھڑے نے، میرے آقا فرماندے نے اے پہاڑ تیرے تے اللہ دا نبی کھڑا ہے، صدیق کھڑا ہے، اور تیرے تے ایک شہید کھڑے نے، انہاں شہیداں دے اندر جناب علی رضی اللہ تعالیٰ عنہ بھی نے وہ شہادت دیاں گواہیاں دتیاں نے، میرے آقا نے عطا فرمائیاں نے، اسد اللہ دا لقب عطا کیتا ہے، میرے پیغمبر نے عطا کیتا ہے۔ جناب علی نو چوتھے خلیفۃ المسلمین بڑے نے، علی نو مشکل کشا کہنے والوں، علی دے جناب شام دے اندر لغو کرنے والوں، نانا میرے ویر میرے برادر، علی ساڈی جند نے، علی ساڈی جان نے، علی نال پیار کرنا میرے امام دا حصہ ہے، علی نال پیار کرنا اہل سنت والجماعت دا حصہ ہے، علی نال پیار کرنا اہل حدیث دا منہج ہے، علی نال پیار کرنا اہل حدیث دا مشن ہے۔ اور جیڑا علی نال پیار نہیں کردا، جیڑا اہل بیت نال پیار نہیں کردا، او دا ایمان مکمل نہیں، او مسلمان نہیں ہو سکدا۔ کیوں نہ پیار کریے؟ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اہل بیت دے وچوں نے جڑا جناب علی نال پیار نہیں کردا وہ مسلمان ہے؟ جڑا علی نال بغض رکھے انہیں امام کائنات نال بغض رکھے ہے، تے جنہیں امام کائنات نال بغض رکھے نعوذ باللہ وہ جنت دا حقدار ہو سکدا؟ صحیح معنی دے اندر علی نہ محبت کرنے والا ہوئے۔ اور حضرت علی رضی اللہ تعالیٰ نے حضرت فاطمہ دی زندگی دے اندر دوسرا نکاح نہیں کیتا، اس تو بعد 8 شادیاں حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے کیتیاں، 17 بیٹے تے 16 بیٹیاں، انہاں 8 بیویاں دے وچوں۔ اور حضرت فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دے وچوں حسن حسین تے محسن کنے بیٹے سن؟ کنے بیٹے سن؟ حسن حسین اور محسن تے 2 بیٹیاں، حضرت زینب، حضرت ام کلثوم۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ نے کائنات دے لوگاں نوں یہ پیغام دیتا ہے کہ جڑا پیغمبر دا وفادار ہوئے گا، جڑا دین اسلام نال وفا کرنے والا ہوئے گا، اور کل جنت دے اندر امام کائنات دے نال ہوئے گا انشاءاللہ۔ اور آج علی نال محبت کرنے والے، علی رضی اللہ تعالیٰ عنہ دے نال پیار کرنے والے کل میدان محشر دے اندر جنت دے اندر انشاءاللہ جناب علی دے نال ہون گے۔ اللہ پاک مینوں تہانوں جو سنیا جو سنایا اللہ اس دے اتے عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔